السلام علیکم دوستو، اج تہانوں کہانی سنانے آں اک چڑے تے چڑی دی۔ جنگل چ اک چڑا تے اک چڑی رہ رہے ہوندے نیں۔ چڑا کھان پین واسطے لبھن جاندا اے تے اوہدی چڑی جیہڑی نا، اوہ راجا چک کے لے جاندا اے۔ تے جدوں چڑا واپس آندا اے، اوہنوں پتہ لگدا بھئی میری چڑی جیہڑی نا راجا لے گیا۔ اوہ اوہنوں لین واسطے ٹر پیندا اے۔ اک کانیاں دا گڈا بناندا اے تے اگے جوت لیندا دو ڈڈو۔ ٹر پیندا اے۔ ٹریا جاندا، ٹریا جاندا، اگے نا اوہنوں اک کیڑی لبھدی۔ اوہ کیڑی کہندی بھئی بھائی چڑے، بھائی چڑے، کتھے چلا؟ چڑا کہندا بھئی راجا میری چڑی لے گیا، میں اپنی چڑی لین جا رہیا۔ اوہ کیڑی کہندی بھئی مینوں وی لے چل۔ اوہ کہندا وڑ جا کن دی کرولی وچ۔ اوہ ماردی چھال تے اوہدے کن دی کرولی دے وچ وڑ جاندی۔ چڑا اگے ٹر پیندا اے۔ تھوڑا اگے جاندا تے اگے اک بلی آ رہی ہوندی۔ بلی کہندی بھئی بھائی چڑے، کتھے جا رہے ایں؟ کہندا بھئی ایداں راجا میری چڑی لے گیا، میں اپنی چڑی لین جا رہیا۔ اوہ کہندی مینوں وی لے چل۔ کہندا وڑ جا کن دی کرولی وچ۔ اوہ وی ماردی چھال تے اوہدی کن دی کرولی چ وڑ جاندی۔ تھوڑا اگے جاندا اے تے اک چیتا آ رہیا ہوندا۔ چیتا کہندا، بھائی چڑے، بھائی چڑے، کتھے چلا؟ چڑا کہندا بھئی نا ایداں راجا میری چڑی لے گیا تے میں اپنی چڑی لین جا رہیا۔ چیتا کہندا کہ بھائی چڑے، مینوں وی لئی چل۔ تے چڑا کہندا، وڑ جا کن دی کرولی وچ۔ چیتا چھال ماردا، اوہدی کن دی کرولی چ وڑ جاندا۔ اگے جاندا اے تے اک شیر آ رہیا ہوندا۔ شیر وی کہندا کہ بھائی چڑے، کتھے جا رہے ایں؟ اوہ کہندا کہ ایداں راجا میری چڑی لے گیا تے میں اپنی چڑی لین جا رہیا۔ کہندا مینوں وی لے چل۔ کہندا وڑ جا کن دی کرولی وچ۔ شیر ماردا چھال تے چڑے دی کن دی کرولی چ وڑ جاندا۔ اگے ٹرے جاندا، ٹرے جاندا، ٹرے جاندا، اگے آ جاندا دریا۔ اوہ دریا کول جاندے نیں تے اوہ دریا کہندا بھئی چڑیا، کدھر چلا؟ کہندا بھئی ایداں راجا میری چڑی لے گیا، میں اپنی چڑی چھڈاؤن چلا۔ دریا کہندا یار مینوں وی لے چل۔ چڑا کہندا بھئی وڑ جا کن دی کرولی وچ۔ دریا وی چھال ماردا تے اوہدی کن دی کرولی چ وڑ جاندا۔ اگے ٹرے جاندے، ٹرے جاندے، ٹرے جاندے تے اگے نا راجا دا محل آ جاندا۔ اوہ دروازہ کھڑکاندا اے۔ کھولدے دربان تے اوہنوں کہندے، ہاں بھئی چڑیا، کیویں اے؟ کہندا بھئی راجا نا میری چڑی لے آیا تے میں اپنی چڑی چھڈان آیا۔ اوہنوں بڑا غصہ آندا، اوہنوں پھڑدے تے راجے کول لے جاندے نیں بھئی راجا ایداں دیاں گلاں کردا۔ راجا کہندا، لے جاؤ ایہنوں، ککڑیاں دی لتاں دے نال بنھ دیو، رات نوں ٹھڈے شڈے پین گے تے آپے لگ پتہ جائے گا، ایہدی سرت قائم ہو جائے گی۔ اوہ لے جاندے نیں۔ اوہ ساری دیہاڑی نا کوئی اوہنوں چنجھ مار، کوئی اوہنوں ٹھڈے مار، کوئی کچھ کر، کوئی کچھ کر، ساری دیہاڑی اوہ پھردا رہندا۔ ادھی رات تک نا اوہ آوازار ہوندا رہندا۔ جدوں ہوندی نا ادھی رات ایدھر تے ادھی رات ایدھر۔ کہندا، اگے چھج پچھے بہاری، نکل نی بلیے تیری واری۔ بلی نکلدی، جنیاں ککڑیاں ہوندیاں نا، ساریاں نوں مار دیندی۔ جنا کھانا ہوندا کھاندی تے ماردی چھال تے فیر کن دی کرولی چ وڑ جاندی۔ صبح ہوندی تے جدوں دیکھدے نا، اوہ راجا کہندا بھئی جاؤ دیکھو بھئی اوہ چڑے دا کی حال اے، اوہدی کوئی سرت قائم ہوئی اے کہ نہیں۔ اوہ جاندے تے چڑے ہوری صحیح ہوندے نیں، ککڑیاں مریاں ہوندیاں نیں۔ خیر، لے جاندے نیں اوہنوں راجے کول۔ راجے نوں دسدے نیں کہ راجا صاحب، ایہدی تاں سرت قائم نہیں ہوئی تے اپنیاں ساریاں ککڑیاں مر گئیاں۔ اوہ فیر اوہ راجا نوں کہندا بھئی راجا، میری چڑی مینوں دے دے تے چنگا رہے گا۔ راجا کہندا، اوئے ایہدی ہلے طبیعت درست نہیں ہوئی تے ایہنوں لے جاؤ تے جا کے نا بکریاں دے والے نا غلے چ بند کر دیو، ساری دیہاڑی ایتھے ایہنوں ٹھڈے شڈے پین گے، سرت قائم ہو جائے گی۔ اوہ لے جاندے نیں اوہنوں تے بکریاں دے باڑے چ بند کر دیندے نیں۔ ساری دیہاڑیاں بکریاں نا اتے گند گند کردیاں رہندیاں نیں، ٹھڈے ماردیاں رہندیاں نیں، ساری دیہاڑی آوازار ہوندا رہندا۔ تے جدوں ہوندی نا ادھی رات ایدھر تے ادھی رات ایدھر، کہندا، اگے چھج پچھے بہاری، نکل وے چیتیا تیری واری۔ چیتا نکلدا، جو جنی وی نا بکری بھیڈ ہوندی نا، سب نوں مار دیندا۔ جنی کھانی ہوندی کھاندا، ماردا چھال تے فیر کن دی کرولی چ وڑ جاندا۔ اگلے دن راجا کہندا بئی دیکھو بئی اوہ کی حال آ اوہدا چڑے دا، اوہدی کوئی سرت قائم ہوئی کہ نہیں۔ اوہ جاندے تے چڑے ہونے صحیح بیٹھے ہوندے نیں، بکریاں ساریاں مری ہوندیاں۔ اوہ فیر راجا کول لے جاندے اوہنوں۔ کہندا، راجا، میری چڑی مینوں دے دیو، چنگا رہیں گا، نہیں تے تیرے نال چنگی نہیں ہونی۔ راجے نوں فیر غصہ آندا، کہندا، لے جاؤ ایہنوں، گاواں تے مجھاں چ بند کر دیو۔ اوہ لے جاندے نیں اوہنوں، گاواں تے مجھاں چ بند کر دیندے نیں۔ ساری دیہاڑی آوازار ہوندا رہندا۔ جدوں ہوندی نا ادھی رات ایدھر تے ادھی رات ایدھر، کہندا، اگے چھج پچھے بہاری، نکل وے شیرا تیری واری۔ شیر نکلدا، ساریاں مجھاں، گاواں، جو اوتھے اجڑ ہوندا نا، سارا مار دیندا۔ جنا کھانا ہوندا کھاندا، ماردا چھال تے اوہدے کن دی کرلی چ وڑ جاندا۔ صبح ہوندی، راجا فیر کہندا بئی دیکھو یار، اوہ چڑے دی کوئی سرت قائم ہوئی کہ نہیں۔ اوہ کہندے، جاندے تے اگے چڑا ہوری صحیح بیٹھے ہوندے نیں، ساریاں مجھاں گاواں مریاں ہوندیاں نیں۔ لے جاندے فیر راجے کول۔ فیر راجا وی ڈردا تھوڑا جیہا، پر اوہ جدوں چڑا کہندا نا بئی راجا، میری چڑی مینوں دے دے، چنگا رہیں گا، نہیں تے تیرے نال کوئی صحیح نہیں ہونا، تے فیر اوہ آکڑ چ آ جاندا۔ کہندا، لے جا ایہنوں، ہاتھی دے پیر نال بنھ دیو۔ اوہ لے جاندا، ہاتھی دے پیر نال بنھ دیندے اوہنوں۔ ساری دیہاڑی ہاتھی ٹھڈے ماردا رہندا۔ جدوں ہوندی نا ادھی رات ایدھر تے ادھی رات ایدھر، کہندا، اگے چھج پچھے بہاری، نکل نی چیونٹیے تیری واری۔ اوہ کیڑی نکلدی اے، ہاتھی دی سنڈ چ جا کے نا دندی وڈھدی تے ہاتھی مر جاندا۔ خیر، اگلے دن جدوں راجے نوں پتہ لگدا بئی ہاتھی وی مر گیا، کہندا، یار، ایہہ کی گل آ؟ تسیں ایداں کرو، ایہنوں نا اج کسے ہور شے دے نال بنھن بجائے نا تسیں نا میرے پلنگ دے پاوے نال بنھ دیو۔ اوہ لے جاندے اوہنوں، پلنگ دے پاوے نال بنھ دیندے۔ ساری دیہاڑی کدی چوہے وڈھ تے کدی اوہنوں کوئی آوازاری، کدی کوئی آوازاری۔ جدوں ہوندی نا ادھی رات ایدھر تے ادھی رات ایدھر، تے راجا ہونی ستے ہوندے نیں، تے اوہ کہندا بئی اگے چھج پچھے بہاری، نکل دریاوا تیری واری۔ دریا ہونی نکلدا باہر تے ہر شے جاندی ڈب۔ فیر راجا کہندا بئی چڑی وی لے جا تے میری جان چھڈ دے۔ فیر خیر اوہ چڑی لے کے اوہدی جان چھڈ دیندا اے۔ تے راجا وی اگے توں وعدہ کردا کہ میں نا کوئی وی چیز، مطلب ایداں خواہ مخواہ شکار نہیں کردا۔ لو جی، مک گئی بات تے ہو گئی رات، تے چھتنی سی بیٹھک چھت لئی سبات، تے ڈاہنی سی منجی تے ڈاہ لئی پیڑھی، تے سونا سی میں تے سوں گئی کیڑی۔